نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے او نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے بٹھے چمیے صبح شام محمد پاک نہ ہوئے جڑے میرے حضور تنا چم دے اچھی بولو سبحان اللہ بیٹھے چمیے صبح شام بیٹھے چمیے صبح شام محمد پاک نہ ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے نبی سیندے لکھا سہرے اور جدو ہوئے کتھائے بھی کوئی گل بات سونے دے جدو ہوئے کتھائے بھی جدو ہوئے کتھائے بھی کوئی گل بات سونے دے پڑھا جس ویل ممبر تے میں آکے نات سونے دے پڑھا جس ویل ممبر تے پڑھا جس ویل ممبر تے میں آکے نات سونے دے سبحان اللہ دی گونجاوے پڑھن دا لطف تا ہوئے دسنا چاہنا کہ حضور دی نات پڑھی رہی ہوئے تے سامین دے زبان جو سبحان اللہ دی گونجاونی چاہی دی ہے سبحان اللہ دی گونجاوے سبحان اللہ دی گونجاوے پڑھن دا لطف تا ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے اللہ جون بناوے تے سارے نو مدینے لائے ونجے آکھو آمین کہ میں ایک منظر پیش کرنا چاہنا شاکر بھائی توجہ رکھسو کہ مدینے پاک جاوا میں کدی ایسا کرم ہوئے مدینے پاک جاوا میں مدینے پاک جاوا مدینے پاک جاوا میں کدی ایسا کرم ہوئے روزے تے اک میری وڈے ہاتھ وچ قلم ہوئے روزے تے اک میرے ہوئے روزے تے اک میری وڈے ہاتھ وچ قلم ہوئے لکھاوت نات آقا دی جدو ایسا سما ہوئے اے دیدہ حضور دے روزے تے ہوئن گنبد خضرا دی چھان تے بندہ بیٹھا ہوئے حضور دی نات لکھ دا پھر لکھن تے پڑھن تے سنن دا لطفی کو جورے لکھاوت نات آقا دے لکھاوت نات آقا دے لکھاوت نات آقا دے جدو ایسا سما ہوئے نبی سیندے لکھا سہرے گنبد خضرا دی چھا ہوئے اور نبی پاک دی ذات پاک تے درود و سلام پڑھ دے آئیں جڑے پڑھ دے ہو کہ سبحان اللہ چونکہ اللہ دا حکم ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بے شک اللہ تو دے ملائکہ نبی پاک تے درود بھیجیں دن یا ایوہ الذین آمنو صلو علیہ وسلم تسلیما اے ایمان والے تسی درود بھی بھیجو تو سلام بھی بھیجو اسا کس عقیدت نال درود و سلام پڑھ دے آئے لفظات غور ہوئے عقیدت دی بات کرنا چاہنا کہ محبت نال آقا تے اسا صلوات پڑھ دے ہیں محبت نال آقا تے محبت نال آقا تے اسا صلوات پڑھ دے ہیں صبح ہوئے یا شام ہوئے یا ہوئے رات پڑھ دے ہیں صبح ہوئے یا شام ہوئے صبح ہوئے یا شام ہوئے یا ہوئے رات پڑھ دے ہیں سانے محبوب سن دے ہیں بیٹھا امتی جتا ہوئے سیالوی صاحب ساڑھا یہ عقیدہ ہے کہ ساڑھا نبی اپنے امتیاں دے درود نو سماعت فرمان دیں چاہے امتی کس مقام تے کیوں نہ ہوئے چاہے عرب اچ بیٹھا ہوئے چاہے پاکستان اچ بیٹھا ہوئے امریکہ بیٹھا ہوئے انڈیا بیٹھا ہوئے جتے بھی بیٹھا ہوئے حضور دا امتی پڑھے درود و سلام تے میرے نبی سن دیں پھر سنتی مانتا دا کرے محبت نال آقا تے اسا صلوات پڑھ دے ہیں محبت نال آقا تے محبت نال آقا تے اسا صلوات پڑھ دے ہیں صبح ہوئے یا شام ہوئے یا ہوئے رات پڑھ دے ہیں ساڑے محبوب سن دے ہیں ساڑے محبوب سن دے ہیں بیٹھا امتی جتا ہوئے نبی سائیں دے لکھا سہرے گنبد
خضرات چھا ہوے اور بڑا قیمتی شعر پیش کرنے لگا اور اس شعر تے جڑا بندہ نہ بولے سی شاکر بھائی بھریڑی تائیں تے میں جنگ تائیں افسوس کرے سا توجہ رکھا جملے بڑے قیمتی ہیں ایک عظیم ہستی دا تعارف کرامنا چاہنا ہستی کیڑی ہے توجہ کہ جدا نانا نبیاں دا نبی ہووے حسین ہوئے حسین کونے لفظات غور فرمائے سو بڑے قیمتی جملے پیش کر رہے ہیں جدا نانا نبیاں دا نبی ہووے حسین ہوئے جدا نانا نبیاں دا جدا نانا نبیاں دا نبی ہووے حسین ہوئے جدی نانے خدیجہ باپلے ہووے حسین ہوئے جدی نانے خدیجہ ہو جدی نانے خدیجہ باپلے ہووے حسین ہوئے او کیوں نہ پتر عظیم ہووے جندی زہرا جمع ہووے اللہ اکبر یا رسول اللہ یا نبی کو زمانہ سلام کرتا ہے جیو توجہ ہمیں پڑھی جانے جس نبی کو زمانہ سلام کرتا ہے ارے میرا حسین وہ ہے جس کو نانا سلام کرتا ہے اچھا نعرہ حیدری نعرہ غوثیہ جیندہ نانا نبیاں دا نبی ہووے حسین ہوئے جیندی نانی خدیجہ باپ علی ہووے حسین ہوئے او کیوں نہ پتر عظیم ہووے او کیوں نہ پتر عظیم ہووے او کیوں نہ پتر عظیم ہووے جیندی زہرا جمع ہووے نبی سید لکھا سیرے گنبد خضرات چھا ہووے سارے نبی شانہ والے عزت عظمت والے اپنے اپنے دور کائنات تے مبعوث فرمائے گئے کس نو قوم دا سردار بنایا گیا کس نو قبیلے دا نبی بنایا گیا کس نے ملک دی سرداری دیتی گئی مگر جدو ساڑھے نبی آئے اللہ فرماندہ ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ عربی سمجھڑے لوگ تشریف فرما ہو سو عالمین عالم دی جمع یعنی اللہ کریم نے جتنے جہان بڑھائیں سارے جہانہ واسطے نبی بھی ہیں تے رحمت بھی ہیں ان شرط کر رہے ہیں کہ خدا سارے خدائے دے دیتے سوڑے سردار خدا سارے خدائے دے خدا سارے خدائے دے دیتے سوڑے سردار جدو چاول جتے ساجد کرن فرمان دو جارے جدو چاول جتے ساجد جدو چاول جتے ساجد کرن فرمان جو جارے حکم ہر جات چلتا ہے زمین یا آسمان ہوئے میرے نبی فرما دل میرے دو وزیر اسمانہ تغل دو وزیر زمین تغل اسمانہ تے کون جناب جبریل توجہ ہے جناب دی جناب میکائیل علیہ السلام اور زمین تے ابو بکر صدیق جناب فاروق اعظم اے میرے دو وزیرن زمین آلے تے حکم میرے نبی دا اسمانہ تے بھی چل رہا ہے زمین تے بھی چل رہا ہے حکم ہر جاتے چلتا ہے حکم ہر جاتے چلتا ہے حکم ہر جات چلتا ہے زمین یا آسمان ہوئے نبی سائیں دے لکھا سرے گنبد خضرات چھا ہوئے